ماشاءاللہ جی، ایدھر لپائی ہو گیا وا تے ایدھر دیکھو ہن ماشاءاللہ کنا خوبصورت لگن ڈیا وا۔ تے نالے نا ہن کولر پنکھے تھلے نا کچرا سیگا، میں کہیا صاف کر لواں۔ تے فیر میں نا ایدھر نا جنت گل دی وجہ توں مینوں گند ہنسی آئی جاندی۔ روئی بہت اے، ہور کی اے؟ روئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ چل جی، توں اپنی ڈیوٹی کر تے اسیں اپنی ڈیوٹی کریے، صحیح اے نا؟ چلو بھاگو۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ آہ نینہہ جیہڑی اے اپنی، ایہہ تے دے گئی جواب۔ ایہہ ہو رہیا، دیکھ نا، زمین تھلیوں پھلی کھڑی اے، ایہہ گرن آلی اے۔ تے میں نا جا کے پتہ کر آئیے کوئی، جائیے ایتھے ٹیوب ویل تے، اوتھوں جا کے پتہ کر آنے آں، کوئی لکڑی شکڑی لبھ جاوے نینہہ ٹائپ۔ ملاں گے نا، نور نوں جا کے ملنا، اوہنوں کہنا کوئی لکڑی دس، جے مل گیا تے۔ جے لبھ گیا تاں فیر کٹ لیاواں گا، نہ لبھیا تاں فیر سہی۔ ٹھیک ہو گیا۔ چلو جی، ہن چلدے آں ٹیوب ویل تے کھیتاں چ، اوتھوں جا کے لکڑی دیکھنے آں، کیونکہ ایہہ تاں کسے ٹائم وی گر سکدی اے۔ ساڈے کولوں ایتھوں تھوڑا جیہا دور ہیگا۔ اج گھنٹہ کھیلن دے ہیں۔ ہن بہہ جانا ایداں، کیونکہ سسٹر اک نے کل کمنٹ کیتا سی کہ جنت گل نوں بھنجے چھوڑو گے نا، فیر ایہہ بیٹھے گی وی جلدی تے چلنا وی جلدی سکھے گی۔ تے ہن جی ایہہ تھوڑا جیہا انج ہو جاوے نا تے بہہ جانا ایہنے۔ کوشش کر رہی ہاں۔ چل ٹھیک اے، میں چلدا، فیر لیٹ ہو رہی، کنڈی لا لا۔ کی خیال اے بوٹے، کنوں کیہڑا کھڑا ماڑا موٹا؟ اوہ بچہ سانبھنا، میرے وچ کہ بچہ سنبھیندا، اونج باغ سانبھنا۔ اس باغ دے وچ رنگ اینے ہوندے سی نا، پچھلے سال اینا خوبصورت سی نا جی ایہہ باغ۔ تے ایس واری پتہ نہیں ایہنوں کی ہویا، بیماری شماری لگ گئی۔ تے ایہہ نا اوہ رکھدے ہی نہیں بھاؤ۔ اوہ پتہ کی کرن دے؟ ایداں فوراً پٹ کے اوہنوں واہ رے پا، آلیاں پا۔ تھلے وی سارا گریا پیا۔ لگدا اے کوئی بیماری لگ گئی ایہنوں اس واری۔ ایہہ کنوں جی جیہڑا اے نا، بہت زبردست سی۔ پچھلے سال ایڈا ایڈا کنوں سی۔ نہیں، ہن تاں ایہہ میرے خیال اے تے 2000۔ آہو جی، میری رنگیلی کھڑی اے۔ میں ایتھے اک بندہ ہیگا دوست، بھائی نور اوہناں دا ناں اے، اوہناں نوں ملن آیا سی تے اوہ مینوں لبھے نہیں ایتھے۔ خوبصورت سین سی تے میں کہیا اپنی یوٹیوب فیملی نال وی شیئر کرنے چاہیدے۔ ایس واری ایس باغ دا جنا جی کوئی حال نہیں۔ یقین کرو، ایہہ باغ پچھلے سال اینا خوبصورت سی، اینی ہریالی، اینے ہرے بھرے سی نا بوٹے کہ دل خوش ہو جاندا سی۔ ایتھے ہوندے سی کنوں توڑنے، ہتھاں نال توڑ کے تازہ کنوں جیہڑے اوہ کھائی دے سی۔ لو جی، جنت گل اودوں دی ایتھے ہی پھردی اے۔ ایہدی ماں نوں کہنے آں ایہنوں نواوے نووے ہن۔ مٹی کنی اڈائی مقدس۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ سارے جتیاں نال لگ لگ کے اندر۔ اس واسطے تاں اج ویہڑے چ لپائی کرن لگے آں آپاں۔ اج ہی ویہڑے چ لپائی کر دیاں گے۔ اوئے آہ کی حال کیتی کھڑی مقدس اے، سارا منہ دے وچ مٹی۔ اوئے ہوئے، کی برا حال کیتی کھڑی۔ ایہنوں نوا دے، تھک تھک گئی اے، ایہہ سوں جائے گی۔ ایتھے کیڑیاں نے واہوا ساری مٹی کڈھ دتی اے۔ ایہہ وی جھاڑو پھیر لا، بلکہ ایتھے لپائی ہو جانی۔ بوتل مٹی آلی منہ چ پائی جاندی۔ ماشاءاللہ جی نا، دھپ وی اج کڑکنی نکلی ہوئی سی تے میں کہیا کپڑے دو پور بننے آ میرے، تے میں کپڑے وی نال ہی دھو لینی آں تے فیر نالے لپائی وغیرہ وی کرنی آ۔ تے اج جیہڑے نا سارے کم انشاءاللہ کراں گے۔ تے بس دعا کرنی آ کہ نا جیہڑے کم میں سوچے نے سارے کم ہو جان۔ ایسے کر کے نا میں جنت گل نوں وی آہرے لا دتا وا تے میں آودا نال نال کم کر لینی۔ واہ جی، کپڑے دھو لئے؟ ہاں جی۔ ٹراؤزر شرٹ میرا دھو دتا؟ ہاں جی، اوہ ویسے رہندا۔ رہندا؟ ہاں جی۔ کرنی کہ کوئی نہیں ویہڑے دی؟ تے کر لا فیر چھیتی، ٹائم کنا رہ گیا جے؟ ہانڈی وی بنانی۔ کمرے چ تے کچن چ لگ گئی؟ ہاں جی، لگ گئی۔ کمرے تے وی پھیر لئی، ادھر وی پھیر لئی۔ اوہ سائیڈ رہ گئی اے پرلی۔ ہاں جی۔ چھیتی کر فیر، لپائی کر کے ہانڈی ہونڈی وی بنانی۔ اوئے ڈگ پئیں گی، تھلے ہو جا۔ فرش دا رنگ ہور اے، اوتھوں فرش دا رنگ ہور اے، اکو جیہا رنگ نہیں، الگ الگ اے نا، حالانکہ بنیا اکٹھا ہی ہیگا۔ الحمدللہ جی، لپائی جیہڑی نا میں شروع کر دتی سی تے جنت نے پچھے کر دتا۔ فیر اس توں بعد تاں کر کے نا میں ہن ایہنوں چکیا وا، میں کہیا ایہنوں ہن دوسرا پریس کر کے نا تے فیر میں باقی دی لپائی جیہڑی نا انشاءاللہ اوہ کروں گی۔ تے ٹیبل دے ادھرلی ہن سائیڈ آ گئی فیس کر کے، میں کہیا پیڑے پوڑے چک لواں تے فیر ادھر لپائی کرنی آں۔ ماشاءاللہ جی، ادھر لپائی ہو گیا وا تے ادھر دیکھو ہن ماشاءاللہ کنا خوبصورت لگن ڈیا وا۔ تے نالے نا ہن کولر پنکھے تھلے نا کچرا سیگا، میں کہیا صاف کر لواں تے فیر میں نا ادھر لپائی کروں گی۔ شکر الحمدللہ جی، لپائی جیہڑی نا ہو گئی آ تے صرف اینا کو تھوڑا کو تھاں رہ گیا بس کرنے والا لپائی۔ تے ہن دروازے جیہڑے باہرلے دروازے دے کول جیہڑی ادھرلی سائیڈ تے نا لپائی ہلے نہیں کرنا ہیگا، کیونکہ ایتھے کلر آ، اس کر کے اسیں نا ایتھے کہیا کہ لپائی کرن دا کوئی فائدہ نہیں ہیگا۔ تے ادھرلی سائیڈ تے لپائی کر تا تے ماشاءاللہ کداں دا گھر لگ رہیا، تھوڑا چینج چینج لگ رہیا نا تہانوں۔ الحمدللہ جی، گھر تے واقعی تے سوہنا لگن ڈیا، ماشاءاللہ صفائی وغیرہ ہو گئی اے۔ ادھر لپائی ہو گئی سی، اس کر کے ادھر صاف ہو گیا۔ ادھر وی صاف سیگا، بس ایہہ کہ نا پتے ڈگے ہوئے سی بہت گندے۔ تے میں کہیا چلو ادھر وی صاف ستھرا کر دیواں تاکہ ادھر وی سوہنا لگے گا۔ مقدس، آہ جنت گل میرے توں قابو نہیں آ رہی، ایہنوں پھڑ لا۔ ایہہ نہیں چاہندی کہ میں سکون نال کتے بہہ جاواں۔ تیرے کولے ہووے نا تے چپ کر کے میرے تے سر کھا لیا ایہنے۔ رولا پائی جاندی اندر بیٹھے دے۔ پھڑ کے ایہنوں۔ ماں دے کول ہووے تے جی ایہہ چپ اے، نہیں تاں اندر شور اینا نا اچا پاندی اے نا، میں ایہنوں چپ کر جا، گلا بہہ جاؤ گا، ایہنوں اثر ہی نہیں ہوندا۔ بہت اچا بولدی اے۔ میرا گلا خراب ہو گیا۔ تے گلا ایسے توں ہی ایندا خراب ہوندا۔ گڈ ہو گیا، نیٹ اینڈ کلین ہو گئی۔ میں کہیا ہر چیز اے ٹو زیڈ گھر مکمل صفائی ہو گئی، چمک گیا۔ تے ہن رہ گیا آہ، ہن وی کر لا تے فیر کم۔ آہ تار ساری تھلے کھلری پئی آ۔ اوہ صاف کر کے نا فیر کر لا۔ تے ہانڈی دا کی پروگرام اے، کی بنانا؟ ہانڈی دا بس ہو گئی۔ بس ہو گئی اے؟ ہاں۔ تے کی پانی نال روٹی کھانی آ آپاں؟ ہن کل نوں سہی۔ اینا تھکاوٹ ہو گئی نا ہن، اس کر کے کل نوں سہی انشاءاللہ۔ جیہڑے اتے رکھ دتے مقدس، ایہناں چ پانی تے نہیں پایا؟ نہیں۔ ایہناں چ پانی پاؤنا وی نہیں ہیگا۔ ایہہ جدوں سک کے پتے نویں نکلن گے نا، فیر پانی پاؤنا۔ ادروائز ایہناں نوں ہن پانی پایا تاں سک جانا ایہناں نے۔ ایہہ خاص خیال رکھیں۔ ایہہ پودے بہت مہنگے آ۔ ماسٹر ہوراں نے وچ پودے لائے آ، کہندا بہت اچھے تے خوبصورت خوشبودار پھل ایہدے نکلن گے۔ ایہہ جی پتہ نہیں پودے کیہڑے نیں، مینوں تاں آپ نوں نہیں سمجھ آئے گی۔ تہانوں کوئی سمجھ ہووے تاں دسیا جے جی۔ آہ ویکھو، آہ پودا وا تے ایہہ اوہدے نال دا ہی ہے جیہڑا تہانوں پہلے دکھایا۔ ایہناں چ ہن پھل ہون گے نا، تے بڑے پیارے لگن گے، ہیں؟ صحیح، زبردست۔ بس دعا کرے ہو جان صحیح۔ انشاءاللہ۔ ہیں؟ انشاءاللہ۔ ہن ہو جائے گا، کیونکہ ہن ماشاءاللہ ابھی ہوندے پئے نا بہت۔ اک رات دی رانی آپاں لائی سی تے لوکاں نے ڈرا ڈرا کے آپاں کول پٹوا دتی۔ رات دی رانی کہ سپ ہوندا۔ ہیں؟ ایہہ تاں کوئی ہور پودے ہے۔ اسیں جی لائی سی رات دی رانی ایتھے تے بڑی خوشبو آندی سی اوہدی۔ تے لوکاں نے سانوں کہیا بھئی ایہہ پٹ دیو، پٹ دیو، سپ ایہدا عاشق ہوندا، گھرے سپ آ جاندا۔ ایہہ لے، جنت نے پیشی کر لیا، جا کے ایہنوں دھو دے۔ لو جی، اج جیہڑا نا جنت گل دی وجہ توں نا مینوں گند ہنسی آئی جاندی۔ روئی بہت ہے، ہور کی ہے؟ روئی ہے تے ساریاں نے گلاں کرنی ہے، پر فیر جی ایہنوں جا کے اسیں دم کروایا، دم کروان توں بھراواں نے کہنا کہ تیرے ایہنوں بہانا مل گیا سکول۔ بھئی بہانا مل گیا کڑی پچھے، بھئی کڑی دے ناں لے کے تے روٹی نہیں بناندی ہے۔ نہیں جی، ایہہ بہانا۔ پوری کوشش کیتی ایہنوں سوان دی، نہیں ستی ہیگی۔ ہاں، تے فیر جی ہن تھوڑی چپ ہو گئی ہے تے ہن ایہہ سوں جاوے سی۔ ایہہ بھونڈیاں دیکھو اجے وی کنیاں اکٹھیاں موبائل دے اگے ہو گئیاں۔ اس کر کے فیر اسیں لائٹ بالی۔ لائٹ اس واسطے اسیں ساریاں لائٹاں ساڈیاں بند ہن، کمرے دی، باہر دی، کچن دی، ساری بند، صرف اوہ واش روم والی سائیڈ تے چل رہی ہے۔ چلو ہن ایہنوں کداں سوا، سوے گی تے فیر ہی روٹی کھا ہوئے گی، کی کریے؟ ہاں جی، صحیح ہے۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے ہاں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ تے ماشاءاللہ ویہڑا جی تسی دسنا کمنٹ کر کے جی کداں ساڈا لگ رہیا ہے۔ رنگ رُنگ وی ہوئے، ویہڑا لپائی ہو گیا، کچن دی وی باہر کلر شلر ہو گئے، گھر دی کوئی لک بن گئی۔ بس ایہہ فرنٹ ساڈا کمرہ رہ گیا۔ ایہہ جی کوشش ساڈی ہے، بڑے دناں دی اسیں کوشش کر رہے ہاں کہ جی ساڈا فرش لگ جائے، تے بس کچھ اس طرح ہوندا ہے کہ فرش اسیں نہیں لگوا سکدے۔ تے آہ بس جیہڑا نا کمرہ، اس توں بعد فرش جدوں لگے گا، اس توں بعد کمرے دی اگوں لپائی کروا کے تے جی کلر شلر، ڈفرنٹ کلر کرنے اور خوبصورت انشاءاللہ ہو جائے گا۔